بسم اللہ الرحمن الرحیم وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي صُلَالَةٍ مِّن طِينٍ ثم جعلناه نطفة في قرار مكين ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اے میری دنیا دیوانی عمر دی اے میری دنیا دیوانی عمر دی آزاد کعبہ نشانی عمر دی اے میری دنیا عمر دستور ایمان عمر منشور ایمان عمر پہچان ہے میری عمر تو جان ہے میری لوگو عمر فاروق و جوان آمد تجیندی گونجی اذان لوگو عمر فاروق و جوان آمد تجیندی گونجی اذان مومن علامر توحیدی زبان مومن علامر توحیدی زبان آذان یاد سہانی عمر دی اے میری دنیا دیوانی عمر دی اے میری دنیا خاتم نبی دی دعا دا جواب میرے سونے مولا دا انتخاب خاتم نبی دی دعا دا جواب میرے سونے مولا دا انتخاب عادل عمر جو ابن خطاب عادل عمر جو ابن خطاب عظمت ڈٹھی جاودانی عمر دی اے میری دنیا دیوانی عمر دی اے میری دنیا عمر دستور ایمان عمر منشور ایمان عمر تو جان ہے میری عمر پہچان ہے میری باغ رسالت دا عمر ایسا پھلے جس دا نسانی نہ کوئی ملے باغ رسالت دا عمر ایسا پھلے جس دا نسانی نہ کوئی ملے دشمن عمر دے نو فہم بھلے دشمن عمر دے نو وہم بھلے
مومن بھلے سر قدردانی عمر دی قدردانی عمر دی ایمین دنیا دیوانی عمر دی ایمین دنیا سونے عمر دا ٹکانا تا دیکھو سونے یاری تا دیکھو یارانا تا دیکھو سونے عمر دا ٹکانا تا دیکھو یاری تا ویکھو یارانا تا ویکھو سونے عمر دا ٹکانا تا ویکھو جنت مکیے دیوانہ تا ویکھو جنت مکیے دیوانہ تا ویکھو روزہ دسیندے کہانی عمر دی ایمین دنیا عمر دستور ایمان عمر منشور ایمان عمر پہچان ہے میری عمر تو جان ہے میری لوگوں صحابہ دی شان سمجھو قرآن کھولو قرآن سمجھو لوگوں عمر دی تسی شان سمجھو قرآن کھولو قرآن سمجھو نالے محمد دا فرمان سمجھو نالے محمد دا فرمان سمجھو رب کولو منگو حق بیانی عمر دی ایمین دنیا دیوانی عمر دی ایمین دنیا آزاد کعبہ نشانی عمر دی ایمین دنیا دیوانی عمر دی ایمین دنیا مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں وعدے با مطابق آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ دی سیرت آپ دے فضائل و مناقب دے حوالے نال چند معروضات تساں احباب دے سامنے عرض کرانگا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ دا نام عمر والد دا نام خطاب آپ دا لقب فاروق اعظم آپ دی کنیت ابو حفص آپ نے نبوت دے 5ویں یا 6 سال اندر اسلام قبول کیتا اور 39ویں نمبر تے یا 40ویں نمبر تے آپ مسلمان ہوئے اس تو پہلے 39 یا 38 لوگ مسلمان ہو چکے سے آپ نے اعزاز حاصل ہے کہ جتنے صحابہ آئے انہوں نے خود آ کے کلمہ پڑھے ہیں مگر عمر نو اللہ تعالیٰ دے کوڑوں میرے محبوب نے مانگ کے لے آئے آپ مراد مصطفیٰ نے صلی اللہ علیہ وسلم حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ قبیلہ بنو قریش دی ایک شاخ بنو عدی نال تعلق رکھ دے سن 7ویں پشت آپ دا شجرہ نسب نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے نال جا کے مل دے سردار سن مکے دے نواب کرانے نال تعلق سی بڑے شجاع آدمی نہ ڈر انسان لوگ
انہاں دا نام سن کے گھبرا جایا کرتے سن۔ تقریباً 63 سال دی زندگی پائی۔ آپ مسلمانہ دے دوسرے امیر المومنین ٹھہرے۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی رحلت مبارک دے بعد حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ 2.25 سال دے قریب خلافت دا عرصہ گزاریا۔ پھر سیدنا حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ وقت دے خلیفہ بنے۔ 10 سال تقریباً 5 ماہ آپ نے خلافت دا وقت گزاریا۔ آپ دے دور خلافت اندر اللہ تعالیٰ نے کثیر تعداد اندر رب العالمین نے فتوحات عطا فرمائیں۔ آپ تقریباً ادھی دنیا دے حکمران رہے۔ آپ دے دور اندر کیسر و کسرا اور روم یہ سارے علاقے شام اللہ تعالیٰ نے فتح کی تھے۔ آج بھی دنیا دا انگریز جدوں تاریخ لکھے گا، تاریخ لوگاں نو سنائے گا تے حضرت عمر رضی اللہ تعالیٰ دی ہسٹری ضرور لوگاں نو سنائے گا۔ حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ دے غلام فیروز ابو لولو مجوسی لانتی بیمان نے ذوالحجہ دے آخری دن اندر غالباً سن 23 ہجری دے اندر حضرت عمر رضی اللہ تعالیٰ فجر دی نماز پڑھا رہے سن، انہیں قاتلانہ حملہ کیتا۔ آپ دے پیٹ اندر خنجر مارے گئے۔ یکم محرم الحرام نو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ اس دنیا نو جدائی دے گئے اور آپ جامع شہادت نوش فرما گئے۔ آج 2 محرم ہے، یکم محرم نو حضرت عمر رضی اللہ تعالیٰ دی شہادت دا دن۔ احباب ذی وقار، انسان کسی گلشن اندر کسی پھلاں والے بغیچے دے اندر داخل ہوئے نا تے اوتھے قسم دے پھل ہوندے نے تے ہر پھل دی خوشبو وکھری ہوندی، ہر پھل دی خوشبو دا انداز وکھرا۔ اسی طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم دا جڑا گلشن ہے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین والا، اے دے وچ بھی ہر پھل دی خوشبو وکھری ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ ویکھو تے صداقت دی خوشبو آئے گی، حضرت فاروق اعظم نو ویکھو تے پھر عدالت دی خوشبو آئے گی۔ حق و صداقت دی خوشبو آئے گی۔ اسی طرح حضرت عثمان غنی نو ویکھو حیا دی سخاوت دی خوشبو آئے گی۔ میرے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دیکھو تے حضرت علی پاک نو ویکھو تے آپ نو شجاعت دی خوشبو آئے گی۔ ایک جنگ جو نوجوان ہے، اللہ تعالیٰ نے وکھریاں خوبیاں دے نال نوازیا ہے۔ اے اسی بھی اچھی طرح جاننے ہاں، اے اللہ تعالیٰ دی قدرت، اللہ دا ایک انداز ہے، اللہ دا قانون ہے۔ اللہ نے کسے نو کسے خوبی نال نوازیا ہے، کسے نو کسے خوبی نال نوازیا ہے۔ جو اللہ تعالیٰ نے مینوں خوبیاں عطا کیتیاں نے وہ شاید تانوں نہیں عطا کیتیاں ہونیاں، جو تانوں اللہ نے عطا کیتیاں نے وہ مینوں نہیں عطا کیتیاں۔ یہ اللہ تعالیٰ دا قانون ہے۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ آپ دے فضائل اور آپ دیاں خوبیاں وچوں ایک منفرد سارے صحابہ وچوں آپ دی خوبی یہ وے کہ آپ اللہ دی زمین تے جڑا مشورہ دیندے سن، اللہ آسمان تو قرآن نازل کر دیندے سن۔ اللہ تعالیٰ آسمان تو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی اس بات دی حمایت دے اندر قرآن دی آیتاں نازل کر دیندے سن۔ ایک چھوٹی جی شان نہیں، بڑی وڈی شان۔ آج میں چونکہ ہر سال ہی حضرت عمر فاروق رضی اللہ عنہ دی سیرت آپ دے فضائل تانوں سناندا رہنا، میری کوشش ہوندی ہے بھی ہر سال نا بیان بھی ضرور ہوئے تے ذرا منفرد کوئی پہلو بیان ہو جائے، ہٹ کے چیزاں بیان ہونا۔ آج میں تواڈے سامنے حضرت عمر رضی اللہ تعالیٰ دی سیرت دا ایک پہلو بیان کرنا ہے۔ آپ دے نا حضرت عمر رضی اللہ تعالیٰ نے جڑے مشورے دیتے تے اللہ تعالیٰ نے قرآن نازل کر دیتا۔ انہاں نوں بول دے نے
مفاقات عمر رضی اللہ تعالی، حضرت عمر رضی اللہ تعالی مشورے دیں دے، اللہ انہاں دی حمایت دے اندر قرآن نازل کر دیں دے۔ اللہ تعالیٰ آسمان تو قرآن، میں پڑھ رہا سی تفسیر القرآن الکریم دے اندر، مولانا عبدالسلام بھٹوی عبدالسلام بن محمد رحمت اللہ تعالیٰ نے چند دن پہلے وفات پا، انہوں نے تفسیر لکھی 4 جلدہ اندر، تفسیر القرآن الکریم۔ انہوں نے سورہ بقرہ دی ایک آیت دی تفسیر دے اندر لکھیا، آیت نمبر 125 دی تفسیر اندر، کہ حضرت عمر رضی اللہ تعالیٰ تقریباً 18 ایسے مقام نے جڑے حضرت عمر دی رائے تے اللہ نے آسمان تو نازل کیتے، قرآن دیاں ایسے 18 مقام نے مختلف، لیکن انیاں تفصیلی گلاں تے نہیں ہو سکن گیاں، 18 مقام تے شاید میں تو نہیں سنا سکاں گا، چند ایک سماعت فرماؤ جنیاں کو ہو گیاں ٹائم اندر، توجہ کرے آجے، غور کرے آجے۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردائے، اللہ رب العالمین فرما دینے محمد الرسول اللہ والذین معہو اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکان سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل۔ اللہ رب العالمین اعلان فرما دینے، مولا کریم فرما دینے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمایا سا اپنے پیغمبر نو رسالت عطا کیتی ہے، والذین معہو، اللہ اکبر، فرمایا جڑے میرے پیغمبر دے ساتھی نے، جڑے میرے پیغمبر دے صحابہ نے، اشداء علی الکفار، کافران سختیاں کرنے والے، نفرت کرنے والے، رحماء بینہم، آپس اندر محبت کرنے والے، تراہم رکان سجدہ، کتے میں کھوگے سجدے دی حالت اندر، کتے رکوع دی حالت دے اندر، اللہ فرما دینے فضلا من اللہ ورضوانا، اس سارے کم اس واسطے کر دینے کہ اللہ راضی ہو جائے، مولا دی رضا حاصل ہو جائے، سیماہم فی وجوہہم من اثر السجود، فرمایا اللہ دے اتنے عبادت گزار نے سجدے کر کر کے انہاں دیاں پیشانیاں تے نشان بن چکے نے۔ اگے اللہ تعالی نے بڑی پیاری گل کی تھی، اللہ فرماندے نے ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل، اللہ تعالی فرماندے نے اسی انہاں لوگاں دیاں خوبیاں پیغمبر دے صحابہ دے اوصاف تورات وچ بھی بیان کیتے، انجیل وچ بھی بیان کیتے، پہلیاں کتاباں اندر چرچے کر دیتے رب رحمان نے۔ میرے پیغمبر دے صحابہ دے حضرات محترم اس آیت کریمہ اندر اللہ تعالیٰ نے میرے پیغمبر دے یاران دے اوصاف بیان کیتے، صفتاں بیان کیتیاں۔ اللہ اکبر، پیر عبدالقادر جیلانی رحمت اللہ تعالی علیہ اپنی کتاب اندر لکھ دینے، اللہ اکبر، اس آیت کریمہ اندر اللہ تعالیٰ نے آکھیا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے والے کلمات میرے پیغمبر واسطے، والذین معہو، اللہ اکبر، اس جملے تو مراد فرمایا صدیق اکبر نے رضی اللہ تعالیٰ عنہ، اللہ اکبر، میرے پیغمبر دے نال رہن والے، وفاواں کرن والے، محبتاں کرن والے، اشداء علی الکفار، اس جملے تو مراد یعنی صحابہ کافراں واسطے بڑے سخت نے، فرمایا اس جملے تو مراد فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ کافراں نال بڑی نفرت رکھن والے، میرے پیغمبر نے بھی فرمایا میرے صحابہ
دین دے معاملے اندر اللہ دی توحید دے معاملے اندر سب تو زیادہ سخت مزاج والا میرا یار عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمایا رحماء بینہم، اس جملے تو مراد یعنی صحابہ آپس میں محبت کرنے والے، بھائی چارہ قائم کرنے والے، فرمائے دے تو مراد حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نے سارے صحابہ نال شفقت کرنے والے، تراہم رکان سجدہ، فرمایا اینا جملیاں تو مراد یعنی کتے سجدے دی حالت اندر، کتے رکوع دی حالت اندر، پیر صاحب فرماندے نے اے دے تو مراد حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ، اللہ اکبر، ویکھو گے تہجد گزار علی ملے گا، ویکھو گے نمازی علی ملے گا، ویکھو گے غازی علی ملے گا، تسی ویکھو گے کتے سجدے دی حالت اندر، رکوع دی حالت اندر، اللہ اکبر، وکھریاں صفتاں میرے پیغمبر دے یاراں دیاں اللہ نے بیان کیتیاں۔ آج میں تواڈے سامنے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا تذکرہ کرنا چاہنا، آپ دا ذکر خیر کرنے اور آپ دیاں اللہ اکبر ان گزارشات نو تواڈے سامنے رکھنے، میرے پیغمبر دے صحابی دی ان آراہ نو تواڈے سامنے پیش کرنے، جس رائے دے نال اللہ تعالیٰ نے اللہ اکبر ذات محترم متحقق کر دیا ہویا آسمان تو قرآن نازل کیتا ہے۔ قرآن توجہ کرے آجے، پہلے در حضرت عمر دے بارے دو تین حدیثاں دین نشین کر لو۔ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے میں خواب ویکھیا، غالباً صحیح بخاری دی روایت فرماندے نے میں خواب ویکھیا، خواب دے اندر میں کی ویکھنا وا کہ میرے سامنے دودھ دا پیالہ پیش کیتا گیا تے میں انہوں پینا شروع کر دیتا، اتنا پیتا حتیٰ کہ میرے ناخنہ دے اندر میں نے دودھ محسوس ہونے لگ گیا۔ او دے باپ میں دیکھیا تے میرا عمر میرے کولے، میں دودھ دڑا پیالہ عمر نو پیش کر دیتا تے عمر نے راج کے پیتا۔ صحابہ کہندے نے آقا جی اس خواب دی تعبیر کیے، دودھ دے پیالے تو مراد کیے، فرمایا دودھ دے پیالے تو مراد علم دین دا علم۔ اللہ اکبر، پہلے اللہ نے مینوں راج کے عطا کیتا، پھر میرے عمر نو بھی علم اللہ نے عطا کیتا۔ توجہ کرے آجے، غور کرے آجے، دوسری حدیث مبارکہ میرے آقا فرماندے نے پہلیاں امتاں دے اندر، پہلیاں قوماں دے اندر چند لوگ محدث ہویا کردے سن جنہاں تے اللہ دی طرفوں اللہ اکبر ذات محترم الہام ہویا کردا سی، نبی نہیں سن پر اللہ دی طرفوں الہام ہوندا سی انہاں تے۔ فرمایا میری امت دے اندر اگر کوئی ایسا عظیم انسان ہے وے تے میرا پیارا عمر ہے وے۔ اللہ اکبر، عمر تے الہام ہوندا ہے، عمر تے اللہ دی طرفوں الہام ہوندا ہے، اللہ دا نبی نہیں ہے پر اللہ دی طرفوں الہام ہوندا ہے۔ اللہ اکبر، حضرات محترم توجہ کرے آجے، غور کرے آجے، کتے آقا فرماندے نے لوگو میں اللہ دا آخری نبی ہاں، اگر میرے بعد کوئی نبی آنا ہوندا تے پھر او عمر بن خطاب ہوندے رضی اللہ تعالیٰ عنہ۔ اللہ اکبر، ایک اور حدیث سماعت کرو، میرے پیغمبر فرماندے نے کائنات دے رب نے میرے عمر دے دل تے میرے عمر دی زبان تے حق نو جاری کر دیتا ہے۔ عمر جو بول دے حق بول دے، عمر جو بول دے سچ بول دے، اللہ نے حق نو جاری کر دیتا ہے، سچ نو جاری کر دیتا ہے۔ تے سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ فرماندے نے جدوں بھی صحابہ دے اندر کوئی مسئلہ درپیش آندا تے لوگ اپنی اپنی رائے پیش کر دے تے جیڑی رائے میرے بابا حضرت عمر رضی اللہ تعالیٰ پیش کریا کر دے اللہ دے مطابق آسمان تو قرآن نازل کر دیا کردہ، آسمان تو ایتا نازل ہو جایا کر دیوں دے مطابق۔ میں قربان جاواں حضرت عمر دی شان، میرے عمر دا مقام و مرتبہ کتے حضرت میں پڑھ کے حیران ہو گیا۔ اے جناب روایت حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ فرماندے نے جدو حضرت عمر بن خطاب جامع شہادت نوش کر گئے تے حضرت عبداللہ بن مسعود فرماندے نے لوگو میرا خیال ہے مینوں انج لگدا ہے
کہ عمر دا علم ایک پلڑے چ رکھ دیتا جائے تے جننے لوگ زندہ نے ساریاں دا علم ایک پلڑے چ رکھ دیتا جائے عمر دے علم دا مقابلہ نہیں کیتا جا سکدا بلکہ اگے فرماندے نے عمر دنیا تو چلے گئے مینوں انج لگدا ہے جویں عمر 9 تہائیاں علم نال لے گئے 1 تہائی علم دنیا تے رہ گیا اللہ اکبر اتنا بڑا عالم اتنا بڑا فقیہ اتنا بڑا محدث میرا حضرت عمر رضی اللہ تعالی توجہ کرے آجے غور کرے آجے میں جڑی باب ذکر کرنا چاہنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ اللہ تعالی نے اس قدر نوازیا ایویں تے نہیں میرے پیغمبر اللہ کو مانگ مانگ کے عمر نو لیا اوے میرے سونے رب دا سونا عمر گئے میرے سونے رب دا سونا عمر گئے نبوی دعا دا جیڑا سمر گئے منکر نو آکھو یو دا نا عمر گئے او دا نا عمر گئے میرے سونے رب دا سونا عمر گئے میرے سونے رب دا سونا عمر گئے نبوی دعا دا جیڑا سمر گئے منکر نو آکھو او دا نا عمر گئے او دا نا عمر گئے داماد گئے جو مرشد علی دا داماد ہے جو مرشد علی دا جڑا شوہر بنے آئیں زہرا دی دی دا جڑا شوہر بنے آئیں زہرا دی دی دا منکر نو آکھو او دا نا عمر ہے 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 منگیا نبی رب کیتا عطائے منگیا نبی رب کیتا عطائے ملی آرام دی جنو سونی جائے منکر نو آکھو او دا نا عمر ہے او دا نا عمر ہے چنگن محمد او ایک ستارہ چنگن محمد او ایک ستارہ جس دے امر تے لگا حق دا نعرہ منکر نو آکھو او دا نا عمر ہے او دا نا عمر ہے جدا اج وی عنوان نے جرت تیرا جے جدا اج وی عنوان نے جرت تیرا جے جڑا سر شر پسندہ دا ستھرا علاجے جدا اج بھی عنوان نے جرت تیرا جے جڑا شر پسندہ دا ستھرا علاجے منکر نو آکھو او دا نا عمر ہے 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 جیڑا آکے شیران دے وانگ گج دے جیڑا آکے شیران دے وانگ گج دے جنو ویکھ کالا 100 میلوں بھجے دے جنو ویکھ کالا 100 بڑے پج دے جے بڑے لوگ کی پج دے جے نہ لکھا اس بازار دے اتے بینر لا کے عمر دا تے لنگے گا نہیں اور لنگ دے نہیں کال ایک بندے نے فیس بک تے بڑی پوسٹ لائی بڑے کسی جی ٹی روڈ دے ہوتے انہوں نے بینر بنا کے لکھ دیتا حضرت عمر فاروق رضی اللہ تھلے ایک بندے نے کمنٹس کیتا بس کالیاں دا داخلہ ممنوع ادھر نہیں ہون کوئی جانا ہے اللہ اکبر اکھے نہیں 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 عمر نہیں عمر نہیں عمر نہیں اللہ نے پتر دیتا اے نا کی رکھنا ہی آدھا ہے میں رکھنا ہے حسن میں رکھنا ہے حسین رضی اللہ تعالیٰ بڑی سونی گل ہے نبی پاک دے نواسیاں تے نام میں حضرت علی پاک دے نام تے نام بڑا سونا چل ابو بکر دے نام تے بھی نام رکھ میرے عمر دے نانا عمر دے نام تے نام نہیں رکھنا پر اللہ دی مرضی ہے عمر پھر اگے ہوندہ ہے پتر دا نام کچھ ہو رکھیا عمر نہیں رکھیا سکول جا کے کہندہ جی داخلہ کرو تو آندہ عمر کنی ہے وہ کہندہ عمر
عمر کنی ہے عمر ویر کے اللہ اکبر جنوں ویکھ کالا 100 میل بج دیں منکر نو آکھو او دا نام عمر گئے او دا نام عمر گئے اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعاً سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل میں قربان جاواں فیصلہ بادیو میرے پیغمبر دے یارے ڈیالہ کردار رکھ دینے اللہ نے تورات و انجیل چناں دے کسے بیان کیتے نے اللہ نے زبور اندر انہاں دی سیرت دے پہلو بیان کیتے نے اللہ اکبر یار دنیا تے بندہ پیدا ہوئے ان دی زندگی دا آغاز ہوندہ ہے ان دی سیرت دا آغاز ہوندہ ہے ان دے تے جناب کتاباں لکھیاں جاندیاں نے واہ میرے پیغمبر دی عظیم صحابہ اجے دنیا تے آئی نہیں اللہ نے مرتبے تورات و انجیل پہلے بیان کر دیتے اے شان صحابہ دا مقام ہے اللہ اکبر آؤ ذرا توجہ کرے آجے غور کرے آجے موافقات صحابہ موافقات سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ میں تواڈے سامنے عرض کرنا چاہنا وا میرا عمر اللہ اکبر زمین تے خواہش دا اظہار کردہ زمین تے رائے دا اظہار کردہ اللہ انجی قرآن نازل کر دیندہ اے سنیا جے اللہ دا قرآن درا توجہ دل غور نر پہلا مقام سماعت فرما لو اللہ اکبر میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم تے آسمان تو وحی دا نزول ہویا وحی دا نزول تے میرے نبی اللہ دا قرآن پڑھ پڑھ کے سنا رہنے صاحبان اللہ دا قرآن اللہ اکبر توجہ کرے آجے غور کرے آجے آقا فرمان دینے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ صُلَالَةٍ مِّن طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نطفة في قرار مكين ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مزغة فخلقنا المزغة عظاما فكسونا العظام لحما اللہ اکبر ثم انشاناه خلقا آخر اللہ دا قرآن میرے پیغمبر پڑھی جا رہے نے اللہ اکبر اللہ کی فرما رہے اللہ فرما دینے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي صُلَالَةٍ مِّن طِينٍ اسی انسان نو تخلیق کیتا انسان نو بنایا کھٹک دی ہوئی اللہ اکبر جمی ہوئی مٹی وچوں پیدا کیتا مولا کریم فرما دینے توجہ کرے آجے غور کرے آجے ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ پھر ایک پانی دا جناب نطفہ بنا کے انہوں ایک مخصوص جگہ تے قرار بخشیا اللہ تعالیٰ فرماندے نے اللہ اکبر فرمایا ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مزغة فخلقنا المزغة عظاما فكسونا العظام لحما اللہ تعالیٰ فرماندے نے پھر اسی او جڑا جناب نطفے نو قرار دیتا پھر اسی انہوں جناب خون دا لوتھڑا بنایا پھر خون دے لوتھڑے نو توجہ کریو فیصلہ بادیو پھر خون دے لوتھڑے نو اسی جناب ایک گوشت دا ٹکڑا بنایا بوٹی دی شکل بنایا پھر اس بوٹی دی اندر اسی ہڈیاں بنائیاں اللہ اکبر قربان رب تیری قدرت تو اللہ سونے تیری قدرت تو صدقے جائیے ہڈیاں تیار ہوئیاں اللہ فرماندے نے پھر انہاں ہڈیاں تے اسی گوشت چڑھا دیتا اللہ اکبر اللہ تعالیٰ یہ چیزاں بیان کر رہنے تے حضرت عمر رضی اللہ تعالیٰ میرے پیغمبر دی زبان وچوں قرآن سن دے جا رہے نے قرآن سن دے جا رہے نے تے جدوں میرے پیغمبر نے آیت پڑھی نا ثم انشانا او خلقا آخر اللہ اکبر تے میرے عمر پہلے ہی بول پہ اجے میرے نبی اگلی آیت پڑھی کوئی نہیں آیت اگلی سنائی کوئی نہیں تے عمر پہلے بول پہ عمر فرماندے نے فتبارک اللہ احسن الخالقین
حضرت عمر دا کی مطلب اللہ اکبر سونیو او ذات کیڈی بابرکت ہے جنہیں سب تو سونی تخلیق کی تیئے اللہ اکبر کی مقصد ایک پانی دے جناب قطرے تو اللہ اکبر خون دی بوٹی بنائی پھر انہوں جناب اللہ اکبر خون دا لوتھڑا بنایا پھر گوشت دی بوٹی پھر ہڈیاں پیدا کیتیاں تے پتہ ماں نو بھی نہیں لگن دیتا ماں کوئی نہیں کہہ سکتی آج میرے پیٹ اندر میرے پتر دیاں لتاں دیاں ہڈیاں بنیاں آج بازواں دیاں ہڈیاں بنیاں آج انگلیاں تیار ہویاں آج نک دی ہڈی تیار ہوئی پتہ اللہ نے ماں نو بھی نہیں لگن دیتا اللہ فرماندے نے میرے بندے کدی غور کریا کرے نہ گلاں تے فکر کریا کر اللہ اکبر میں تیری ماں دے رحم دے اندر ایک قطرہ پانی دا تیرے باپ دی سلب وچ لیا ایک قطرہ پانی دا تیری ماں دی چھاتی دیاں پسلیاں وچ لیا تے تیری ماں دے رحم اندر میں قرار دیتا اللہ اکبر اس مٹی نو پانی بنایا پھر پانی نو جناب خون دا لوتھڑا بنایا پھر جناب گوشت دا ٹکڑا بنایا پھر ہڈیاں بنائیاں اللہ اکبر پھر میں تیرا پرنٹ سجایا میں تیری تصویر بنائی اللہ فرماندے نے اللہ اکبر اللہ رب العالمین فرماندے نے دنیا کائنات دے لوگوں میں تینوں برابر برابر تے سونا کر کے بنایا جتھے اکھاں سونیاں لگیاں میں اوتھے بنائیاں جتھے تیرے ہونٹ پیارے لگے میں اوتھے بنائے لقد خلقنا الانسان فی احسن تقویم انسان میں تینوں بڑا سونا تے سنکھا بنایا ہے اللہ اکبر ویکھو نا یار اللہ ساڑیاں آنکھاں پیچھے لا دیندا رب نو کنے پوچھنا سی اللہ ساڑے ہونٹ ساڑے سینے تے لا دیندا اللہ نو کنے پوچھنا سی مگر اللہ فرماندے نے اسی تانوں برابر برابر بنایا سونا سنکھا بنایا بنا کے پھبا کے سجا کے بنایا زلفاں بنائیاں ہونٹ بنائے اکھاں بنائیاں زبان بنائی پلکاں بنائیاں اللہ اکبر تینوں سونا سنکھا انسان نو بنایا والے کریم فرماندے نے میں تیرا کدی اپنے وجود تے غور کریا کر فیصلہ بادیا کسے دی گڈی ویکھ کے رب دیا نہ شکریہ نہ کریا کر کسے دی کوٹھی ویکھ کے شکوے گلے نہ کریا کر کدی اپنے ٹانچے تے بھی غور کریا کر اے ویکھ نہ یار اے تیرے رخساراں والا جڑا جناب ماں سے اے دی کیفیت ہو رے تیرے پیراں دے تلیاں والے ماس دی کیفیت ہو رے ہتھاں دی بیک سائڈ دی کیفیت ہو رے تلیاں دی کیفیت ہو رے تیری چھاتی دے گوشت دی کیفیت ہو رے تیریاں لتاں دے گوشت دی کیفیت ہو رے اللہ فرماندے نے او میرے بندے تیری ماں دے رحم اندر اسی تینوں قرار بخشیا گوشت بنایا ہڈیاں پائیاں تیرا پرنٹ سجایا بازو بنائے لتاں بنائیاں اٹھو میرا بندہ آج اٹھ کے آج جوان ہو کے بولن دا ول سے کیا نے اللہ میری سندا کوئی نہیں میری مندا کوئی نہیں فلاں جت روائے فلاں مشکل کشائے اوے دس میرے بندے اے جڑے دنیا والیاں نو مشکل کشا بنائی بیٹھا ہے کسے نو موت آ گئی کسے نو نیند آ گئی مشکلاں آئیاں پریشانیاں دے سامنے کرنے پہ گئے میرے بندے میرے بارے کیویں تصور کرنا ہے کیویں غیراں نو شریک بنانا ہے حالاں تو جاننا چنگی طرح کہ میرا کوئی شریک نہیں او ویکھ تیری ماں ستی پئی ہے خواب گاواں دے اندر تیرا دادا بھی سو گیا تیرا بابا بھی سو گیا بہنا بھائی بھی سو گئے مگر اسی نہیں ستے دنیا سو جائے کوئی گل نہیں کہ اسی سو گئے تے تیرے ہوٹاں نو کون بنائے گا اسی سو گئے تیریاں پلکاں کون بنائے گا اللہ اکبر اوہ بندیا جدوں تینوں منگنا نہیں سی آندا اودوں تے تیرے جسم دا ایک ایک جوڑ میرے رب تینوں عطا کیتا ہن بولن لگ پیا تے آنا میری سندا ہی کوئی نہیں کیسا بے وفا انسان ہے جدوں بولنا نہیں سی آندا اودوں اللہ تو کیڑا لیٹر لکھ کے پایا سی رب نو میرا 6 فٹ قد بنا دیتا جائے میرا 4 فٹ قد بنا دیتا جائے میرا رنگ گورا بنا دیتا جائے تے سرخ بنا دیتا جائے کنے لیٹر لکھیا سی کنے جناب دعائیاں پائیاں سن تینوں بولن دا والی نہیں سی ہوندا میرے رب نے ساری کاراگری کی تے بولن لگ پہ آندا نہیں اللہ نہیں سندا اون دے ذریعے سندا ہے اوتھے کدے ذریعے سندا سی ماں دے رحم وچ روزی کون پہنچاندا سی تینوں
اللہ اکبر میری عمر انہاں گلاں نوں ہی ویکھ کے انہاں گلاں نوں ہی سوچ کے کہن لگے فتبارک اللہ احسن الخالقین، اے بابرکت رب دے کم نے، اس ذات دے کم نے جنہیں سب تو سونی تخلیق کی تھی۔ تے میرے نبی فرماندے نے عمر کی بیان ہے جیڑی ایت تو زبان وچوں ادا کیتی ہے اللہ نے قرآن دا حصہ بنا دیتی ہے۔ اللہ اکبر جیڑی ایت کریمہ میرے عمر نے تلاوت کر دیتی پہلے ہی جیڑے جملے بولے اللہ نے وہی جملے قرآن دا حصہ بنا دیتے۔ قرآن پاک اندر اللہ تعالی نے نازل فرما دیتے۔ حضرات محترم پہلا واقعہ میرے عمر زمین تے جناب رائے دیتی محبت دا اظہار کیتا اللہ نے انہوں ہی ایت بنا دیتا۔ اے دوسرا واقعہ ویکھیا جے حضرت عمر رضی اللہ تعالیٰ یہودیاں دی مجلس دے اندر نے تے یہودی گفتگو کر رہے نے تے میرے عمر کہن لگے ہوئے یہودیو اپنیاں کتاباں پڑھ دے سن دے سنان دے رہی دے جے انہاں کتاباں اندر میرے نبی دا ذکر نہیں جے پڑھیا اللہ دے نبی دی تعریف نہیں جے پڑھی تے لوگ آسے پاسے میں نبی پاک دیئے تو کتنا تعریف آ گئی بھی تے انہاں دا جڑا راہبے او بولیا نہیں بھی گال سچی کرنی چاہی دیئے گال حق دی کرنی چاہی دیئے عمر اے جڑی کتاب ہے اے دیتے جگہ جگہ تیرے نبی دا شان ہے جگہ جگہ تیرے نبی دا مقام ہے جگہ جگہ ہوں دی صداقت دیاں گلہ نے اللہ اکبر تے میرے عمر فرمان دے نے پھر تسی مان کیوں نہیں لیں دے میرے نبی دی اطاعت کیوں نہیں کر دے حضور تے ایمان کیوں نہیں لیان دے تے او کہن لگا جی مسئلہ سلے چیوے جتنے نبی آئے انہاں تے اللہ دا ایک فرشتہ وہی لے کے آندہ رہا مگر تو آڈے نبی تے جڑا فرشتہ وہی لے کے آندہ ہے نا او دا نام جبرائیل علیہ السلام جبرائیل او دا نام تے جبرائیل یہودیاں دا وڈا دشمن ہے اسی دشمنی رکھنے ہیں جبرائیل نال ایک روایت جاندہ کہن لگے اے فرشتہ پہ عذاب لے آنے والا فرشتہ ہے تنگیاں پیدا کرنے والا فرشتہ ہے اللہ اکبر کتے میکائیل لے کے آندہ نا بھئی اسی پھر مان لینا سی او شفقت آڑا رحمت آڑا فرشتہ ہے یعنی انہوں نے کہن دا مقصد جبرائیل نال ساڑی دشمنی ہے تے میکائیل نال ساڑی دوستی ہے اگر میکائیل لے کے آندہ بھئی پھر اسی مان لینا سی تے میرے عمر کہن لگے بڑے عجیب لوگو کیویں ہو سکدا ہے اللہ اکبر کہ جبرائیل نال جدی دشمنی ہوئے میکائیل ہوندے نال یاری لال ہے ایک کیویں ہو سکدا ہے ایک کیویں ہو سکدا ہے میکائیل نال جدی دشمنی ہوئے تے جبرائیل ہوندے نال یاری لال ہے گال سن لو یہودیو جس بندے نے اللہ اکبر اللہ نال دشمنی پائی جس بندے نے اللہ دے رسولہ نال دشمنی پائی اللہ دے فرشتیاں نال جناب دشمنی پائی تے جبرائیل تے میکائیل نال بالخصوص دشمنی کی تھی اللہ بھی یو دا دشمن ہے اللہ نہ کافرانو معاف نہیں کر دے ایک گال کر کے میرے عمر آ گئے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول اپنا واقعہ سنان واسطے تے اللہ دے نبی نے جناب بلا تے میرے نبی فرمان دے عمر اپنی گال چھڑ تینوں میں قرآن دی آیت نہ سناواں جڑی ہونے میرے تے نازل ہوئیے سونے ہو سناؤ قرآن دی آیت تے آقا فرمان دے نے من کان عدوا للہ و ملائکتہ و رسولہ و جبریل و میکال فإن اللہ عدو للکافرین اللہ نے قرآن دی آیت نازل کی تھی تے حضرت عمر حیران ہو گئے سونےوں اے تے گال میں تانوں دسن واسطے پیانا ماں کہ یہودیاں میں نے اس گال تے تقرار کیتا میں انہوں نے پوچھیا وہ کہیں نے جی شانہ موجود نے ساڑی کتاب اندر مگر ساڑی جبرائیل نال دشمنی اللہ دے نبی ایوئی تے جملے انہوں نے میں بول کے آیا تے اللہ نے آسمان تو جملے نازل کر دیتے اللہ فرمان دے نے من کان عدوا للہ جنہ نے اللہ تعالیٰ دے نال دشمنی رکھی اللہ دی مخالفت کی تھی وَمَلَائِكَتِهِ اللہ دے فرشتیاں نال دشمنی کی تھی وَرُسُلِهِ اللہ دے رسولہ نال دشمنی کی تھی وَجِبْرِيل وَمِيكَالَ اللہ اکبر فَإِنَّ اللَّهَ عَدُوٌّ لِلْكَافِرِينَ اللہ اکبر حضرت جبرائیل نال حضرت میکائیل علیہ السلام دے نال جنہاں دشمنی کی تھی اللہ تعالیٰ بھی ایسے کافران نال دشمنی رکھ دے معاف نہیں کرے گا جیڑے جملے میرے
عمر دی زبان وچوں نکلے نے اللہ تعالی نے وہ قرآن دیاں 17 بنا دیتے نے سورہ بقرہ دے اندر اللہ تعالی نے قیامت دے دن تک اس آیت نو اہل ایمان واسطے جناب اللہ اکبر نازل کر دیتا ہے اہل ایمان قرآن پڑھ دے رہن گے عمر دی قبر روشن ہوندی رہے گی قربان جاواں میں صدقے جاواں حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے فضائل میرے عمر دیاں کیا باتاں نے حضرت عمر رضی اللہ تعالی دی گل کر رہے ہیں تیسرا مقام میرے عمر رضی اللہ تعالی زمین تے مشورہ دیتا آسمان تو قرآن نازل ہویا اللہ اکبر میرے نبی اللہ دے گھر بیت اللہ دا طواف کر رہے نے طواف کیتا اللہ اکبر فارغ ہوئے مقام ابراہیم ویکھیا تے حضرت عمر فرماندے نے آقا جی اے مقام ابراہیم وہی پتھر ہے نا جدے تے حضرت ابراہیم علیہ السلام اللہ دا گھر تعمیر کر دے رہے جدے تے کھڑے ہوندے سن فرمایا ہاں ہاں عمر اے وہی پتھر ہے اللہ اکبر بھائی ابتلا اللہ رب العالمین فرماندے نے اللہ اکبر ذات محترم جدوں اللہ دا گھر تعمیر کیتا جا رہا سی رب دا گھر بنایا جا رہا سی اللہ اکبر حضرت ابراہیم اور حضرت اسماعیل علیہ السلام اللہ دا گھر بنا رہے سن مقام ابراہیم والا جڑا پتھر ہے اے دیتے سوار ہوندے سن تے اے پتھر جڑا لفٹ والا کام کردا سی جدوں اُتے جانا پتھر آپے ہی اُتے لے جاندا جدوں نیچے آنا پتھر آپے ہی نیچے لے آندا تے حضرت عمر کہندے نے سونےو میری تمنا تے وے میری خواہش تے وے کہ مقام ابراہیم نو ہی جائے نماز بنا لیا جائے یعنی اس جگہ نو ہی مصلی بنا لیا جائے نماز واسطے مخصوص کر دیتا جائے اللہ اکبر ذات محترم زمین تے مشورہ دے دیتا کہ اللہ نے آسمان تو قرآن نازل کر دیتا مولا کریم نے آسمان تو قرآن نازل کیتا اللہ فرماندے نے وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلَّى فرمایا لوگو اللہ اکبر فرمایا سونیا محبوبہ جیڑا مشورہ عمر نے دیتا ہے وہ مشورہ قبول کر لیا گیا فرمایا مقام ابراہیم نو نماز دی جگہ بنا لو مصلی بنا لو اللہ اکبر وہاں عمر تیری عظمت نو سلام ہے عمر مشورے دیندہ ہے زمین تے اللہ آسمان تو قرآن نازل کر دیندہ ہے مولا کریم آسمان تو قرآن نازل کر دینے چوتھا جناب مرحلہ چوتھا جناب اللہ اکبر میرے عمر دی رائے توڑے سامنے رکھا ایتھے بھی اللہ نے قرآن نازل کیتا حضرت عمر رضی اللہ تعالی ویکھ دے کہ جناب غیرتاں والا عمر حیاواں والا عمر لوگ میرے نبی کو مسئلے پوچھنا دے اللہ دے نبی نال گفتگو کر دے اللہ اکبر مختلف قسم دے لوگ علیحدہ علیحدہ قبیلیاں دے لوگ اجے پردے دیاں تنادل نہیں سی ہویاں میرے نبی دی ازواج مطہرات بھی پردہ نہیں سی کریا کر دیاں عام مسلماناں دیاں عورتاں بھی پردہ نہیں سی کریا کر دیاں اللہ اکبر اونجی گھر دے کام کر دیاں رہی دیاں لوگ میرے نبی کو حجرے چاہ کے بے کے گلاں پوچھن لگ جاندے پھر دیر تک بیٹھے رہیں گے تفصیلی گلاں کرن لگ جاندے پھر میرے عمر کو برداشت نہ ہوندا میرے عمر کہندے نے آقا جی میرا دل کردا ہے کہ اللہ اکبر تسی اپنیاں بیویاں نو حکم دیو اے پردہ کریا کرن جدوں کوئی غیر محرم بندہ آوے او دے تو حجاب کریا کرن کپڑا اوڑیا کرن کھچما قسم دے لوگ آندے نے کئیاں دی نیت چنگی ہوندی ہے کئیاں دی نیت گندی ہوندی ہے کڈا سونا مشورہ میرے عمر نے دیتا کڈا پیارا مشورہ میرے عمر نے دیتا ایک روایت چاہتا ہے اللہ اکبر ذات محترم ہے لیمان جدوں ادوں ہے واش روم والا سسٹم تے ہوندا نہیں سی تے خواتین جڑیاں نے باہر اپنے محلے وچوں گھراں چوں باہر جاندیاں کھیتاں وال جا کے قضائے حاجت کریا کردیاں اللہ اکبر خواتین جاندیاں رات ہوندی نا تے خواتین باہر جاندیاں قضائے حاجت واسطے تے ایک دن میرے عمر بھی گئے واپس آ رہے نے تے خواتین جا رہیاں نے گلاں کردیاں جا رہیاں آوازاں سنیاں تے نبی پاک دی ایک بیوی غالباً سیدہ زینب رضی اللہ تعالی عنہ قد کافی درا دے اچھا لمبا قد سی میرے پیغمبر دی زوجہ ام المومنین دا
تے میرے عمر نے پہچان لیا چونکہ اجے پردہ بھی نہیں سی جناب اللہ دا حکم بھی نہیں سی آیا تے میرے عمر فرماندے مینوں پتہ لگ گیا تسی کون کون جاندیاں پے اصل دے اندر مقصد ہے سی کہ انہاں نوں جناب ایک گل دل چاوے کہ سانوں باہر آن لگیاں پردہ کرنا چاہیدا ہے حجاب اوڑھنا چاہیدا ہے پھر میرے نبی نوں آ کے دسیا اللہ دے نبی جی تسی حکم دیو اللہ اکبر اہل ایمان دیاں بیویاں نوں اپنیاں بیویاں نوں حکم دیو اے پردہ کریا کرن اہل ایمان دیاں بیویاں پردے چونیاں چاہیدیاں نے اللہ اکبر زمین تے جناب مشورہ دے دیتا تے مولا کریم نے آسمان تو قرآن نازل کر دیتا اللہ رب العالمین فرماندے نے توجہ کرے آجے اللہ فرماندے نے یا ایوہ النبی کلی ازواجکا و بناتکا و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن یدنین علیہن من جلابیبہن ذالک ادنا ان یعرفن فلا یعزین وکان اللہ غفور الرحیم اللہ رب العالمین فرماندے نے سونیا اپنیاں بیویاں نوں ہی کہہ دے اپنیاں بیٹیاں نوں ہی کہہ دے بیویاں نوں ہی بیٹیاں نوں ہی ایتھے ایک مسئلہ بھی ذہن نشین کر لو بیویاں یعنی میرے نبی دیاں 11 بیویاں سن بیٹیاں کی پتہ لگا قرآن تو کی ثابت ہویا میرے نبی دی بیٹی نہیں سی میرے نبی دیاں بیٹیاں سن کئی ظالم ایسے نے حضور دیاں 3 بیٹیاں دا انکار کرن گے 3 تیاں دا انکار کر دین گے اکھے نہیں باقی بیٹیاں ہی نہیں سن وہ ستیلیاں سن سیدہ امی خدیجہ دیاں پہلے خاوند چو بیٹیاں سن تمام محدثین نے حضرت ابو العاص رضی اللہ عنہ میرے پیغمبر دا داماد لکھیا ہے حضرت عثمان غنی نو حضور دا دورہ داماد لکھیا ہے باب قائم کیتے نے حدیث دیاں کتاباں اندر انہاں ظالماں نے بیٹیاں دا انکار کر چھڑے اکھے دے ایک کی بیٹی سی باقی بیٹیاں ہی نہیں سی اللہ اکبر حضرات محترم توجہ کرے آجے غور کرے آجے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر علیہ السلام دی بیٹی نہیں بلکہ 4 بیٹیاں آتے انو دساما میں آقا دیاں دھیاں دا زینب زہرا کلثوم سونی پاک رقیہ دا سونی پاک رقیہ دا اے دھیاں گن رسول دیاں نالے بہنا گن بطول دیاں اے دھیاں گن رسول دیاں نالے بہنا گن بطول دیاں گلشن اے نبی سرور دائے اس گل تو بھی منکر سڑدائے اس گل تو منکر سڑدائے زہرا رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے اے شجرہ اکو گھر دائے اس گل تو منکر سڑدائے جی اس گل تو منکر سڑدائے اللہ اکبر توجہ کرے آجے غور کرے آجے مسلمان بھائیو مواقعات عمر رضی اللہ اللہ تعالیٰ نے رحمت دینار میرے عمر مشورہ دین دے ارادہ بنام دے اللہ قرآن نازل کر دیا کر دے توجہ کرے آجے غور کرے آجے 5واں اللہ اکبر مرحلہ 5واں موقع جنہوں میرے عمر دے مشورے تے آسمان تو قرآن نازل ہویا اللہ اکبر لوگ شراب پیا کر دے شراب دی حرمت جے جناب اللہ اکبر نہیں سی اتری شراب آرام نہیں سی ہوئی شراب پی کر کے بعض صحابہ بھی شراب پی لیا کر دے تسی حدیثاں سن دے رہی دیو اس شراب دہی نشا سی کہ حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ نے حضرت علی پاک دی اٹھنی دا پیٹ کٹ دیتا سی لتاں کٹ دیتیاں سن نشے اندر اللہ اکبر شراب بڑا پیڑا نشائے بڑا گندہ نشائے اللہ اکبر شراب تو بعد آجو شراب تو شراب نہیں پینی شراب بندے طویلاں بڑیاں پیش کر دینے بڑیاں ایویں تسی کہیں دیو جی ایک آدھی شراب ہے اے پھاڑ سارا دن کھان دیو اونا دا ہی تسی نچوڑ کڑیا
پھلاں دا ہی تے نچوڑ کڈیا ہویا، وکھرے وکھرے فلیور ہوندے نے، پھل ہی ہوندے نے، اے کادی حرام ہے، ایویں فتوے لائی رکھ دیو۔ او بھائی حرام ہے، قرآن کہندا حرام ہے، محبوب کہندے نے حرام ہے۔ طویلاں پیش کرن گے، نہیں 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 جی او جی انج ہو گیا ہے تے جناب پھل جڑے نے او انہاں دا رس کڈ لئیدا ہے، انہاں نوں پکا لئیدا ہے، ایویں طویلاں پیش کر۔ او یاد آئے مینوں مولانا ثناء اللہ امرسری رحمت اللہ کہتا ٹرین دا سفر کر رہے سن، ٹرین دا تے نال ایک انگریز بیٹھا سی، او دی بیوی بھی تے او دی بیٹی بھی نال بیٹھی سی۔ انگریز تو پردہ بھی نہیں کردے ہوندے بھی گورے چیٹے بیٹھے سی نال تے او شراب پین لگا تے مولانا نوں کہندا مولوی جی پینی جے، کہن لگے نہیں بھائی حرام ہے، میں مسلمان ہاں حرام، وہ کہن لگا ایویں حرام، اے تسی پھل نال لئی پھردے ہو، سیب کھا رہے ہو، انار کھا رہے ہو، انگور کھا رہے ہو، انہاں وچوں ہی کڈی ہوئی ہے، اے کتھوں حرام ہوگی؟ تے مولانا نوں اللہ بڑی بصیرت دیتی تھی، فرمان لگے تیرے نال کون ہے؟ کہندے کہ میری بیوی تے ایک میری بیٹی۔ کہن لگے ہے جڑی تیری بیوی ہے اے تیرے تے حلال ہے، اے دے نال تو ہم بستری کرنا ہے تے بیٹی نال بھی کر لیا کرنا ہے، او تے حرام ہے، بیٹی نال کیوں کراں؟ تے انہوں نے کہا اے دے وچوں ہی نکلی ہے، اے دے وچوں نہیں نکلی۔ اللہ اکبر حضرات محترم، نہیں طویلہ نہیں، جتھے اللہ دا قرآن آ جائے، جتھے میرے نبی دی حدیث آ جائے، سمعنا واتعنا، مانو نو سار تسلیم خم کریا کر، توجہ کرنا، غور کر دے جانا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ رائے دیتی میرے عمر دا، اللہ اکبر زینے، حضرت عمر چاندے نے شراب نو حرام کر دیتا جائے، اللہ تعالیٰ نے یہ بھی منی میرے عمر دی، اللہ نے قرآن نازل کر دیتا۔ ایک روایت جانا میرے عمر اللہ کڑو دعا کی تھی، اللہ شراب نو حرام کر دے، ساڑھے نوجوان ضائع ہوندے پہنے، اللہ ساڑھے نوجوان برباد ہوندے نے، شراب دے نشے دے اندر بندے دی عقل جناب ختم ہو جاندی ہے، اللہ اکبر تے لوگ جناب برے معاملات تے آ جاندے نے۔ دعا کی تھی تے اللہ تعالی نے آیت کریمہ نازل فرما دیتی، یسالونک عن الخمر والمیسر قل فیہما اسم کبیر۔ اللہ اکبر حضرات محترم، حضرت عمر نے مشورہ دیتا ہے تے مولا کریم نے شراب دی حرمت نازل کر دی۔ لوگوں شراب بھی حرام ہے تے جوا بھی حرام ہے، عمر دا مشورہ، عمر دی رائے۔ اللہ اکبر، چھویں گل تواڈے سامنے رکھا، تسی چنگی طرح جان دیو، جدوں بدر دے مقام تے مارکا ہویا، حق و باطل دا مارکا، مومنین تے مشرکین دے درمیان مارکا، اللہ نے میرے پیغمبر نو فتح دیتی، میرے نبی دعا کی تھی، اللہ میں 313 لے کے آیا ماں، اگر کٹ دیتے گئے تیری توحید نہ نام کسے نہیں لینا، اللہ میری زندگی دی جمع پونجی ہے تو مدد فرما۔ اللہ فرما دے سونیا غم نہ کری، آج میدان بدر ابو بکر نے بھی لڑنا ہے تے جبرائیل نے بھی لڑنا ہے، آج میدان بدر عمر نے بھی لڑنا ہے تے میکائیل نے بھی لڑنا ہے، حیدر کرار بھی آئے گا، اسرافیل بھی میدان بدر چاہے گا۔ اللہ نے فتح عطا کر دیتی، والے کریم دا کرم ہو گیا، 313 ہزارانو شکست دے گئے، 70 بندے نہ دے وڈے وڈے مار دیتے تے 70 بندے قیدی بنا لے گئے، قیدی بنا لے گئے نہ لوگاں دے۔ اللہ اکبر، ان توجہ کریا جے، غور کریا جے، جدوں 70 بندے انہاں لوگاں دے قیدی بنائے گئے نا، اللہ اکبر مسلمان بھائیو، تے نبی پاک انہاں نوں مدینے لے کے چلے گئے، مدینہ طیبہ دے اندر، مدینہ طیبہ دے اندر حضرات جی وقار انہاں قیدیاں دے بارے مشورہ ہون لگ پیا، مشورہ کی کیتا جائے۔ اللہ اکبر، انہاں قیدیاں دا ایک قیدیاں نو چھڑ دیتا جائے یا فدیہ لیا جائے یا مار دیتا جائے، کسی نے آکھیا جی معاف کر دیو، کسی نے آکھیا جی قید ہی رکھو، تے انہاں کولوں جناب اے پڑھے لکھے لوگ نے فائدہ اٹھا لو، تے حضرت ابو بکر صدیق نے کیا فدیہ لے لو، اجے اسی کمزور ہاں، مالی طاقت مل جائے گی، چھڑ دیو، عذاب کر دیو۔ تے میرے عمر نے پوچھیا عمر تم ہی دسنا، تے حضرت عمر فرماندے سونیو جے میرے کولوں پوچھو نا تے میرے رشتہ دار مینوں پھڑاؤ، ابو بکر دے ابو بکر نو، عثمان دے عثمان نو، حیدر دے حیدر نو پھڑاؤ، تلواراں وی دے چھڈو، اج اپنے ہتھی انہاں دے گلے کٹنے نے، ہتھی مار دینا ہے۔ با عمر تیری محبت تو صدقے جاواں، اوے کئی
کوڑے میرے عمر دے بارے بکواس کر دینے صحابہ دے امام تے شک کرنے والے رشتہ داریاں کنوں پیاریاں نہیں ہوندیاں بھائی والیاں کنوں پیاریاں نہیں ہوندیاں قریبی رشتہ دار کنوں محبوب نہیں ہوندے واہ عمر تیری عظمت تیری محبت نو سلام ہے یار میں سوچے اس گل تے میرے عمرے بھی تے کہہ سکدے سن اللہ اکبر سونےو چھڈنے نہیں مار چھڈو تے علی نو حکم سارے مار چھڈے نہیں میرے عمر کہندے میرے رشتہ دار مینوں دیو عمر دے عمر نو عثمان دے عثمان نو عمر جی گل کی کرنا چاہندے ہو گل سمجھانا کی چاہندے ہو تے فیصلہ بادیو میری سمجھ تے گل آئی عمر قیامت تک آن والے اہل ایمان نو درس دینا چاہندا ہے لوگو اللہ دی بارگاہ دے اندر پیغام دیندا پیا وا رشتہ داریاں محلے داریاں قرابت داریاں دنیا دیاں دولتاں جگیراں ایک پاسے اللہ دی محبت ایک پاسے اللہ دے رسول دی محبت ایک پاسے دنیا نو پیغام دینا چاہنا وا رشتہ داراں نو آپ مار کے قیامت تک لوگ اگا رہن نبی دے صحابہ نو رشتہ دار پیارے نہیں سنا میں نام دے لال پیارے سن واہ عمر تیری سوچ تو صدقے جائیے مشورہ دیتا مار دے میرے نبی نے حضرت ابو بکر دا مشورہ مان لیا تے انہوں نے عداد کر دیتا جناب فدیہ لے کے تے حضرت عمر کہندے اگلے دن میں آیا میرے نبی بھی روندے پینے تے حضرت ابو بکر بھی روندے پینے فرمایا سونیو فدا ہوما قربان ہوما کیوں روندے ہو تے آقا علیہ السلام نے ایت پڑھ کے سنائی عمر جی میں تو آکھیا سی اللہ نے انجی کہہ دیتا ہے اللہ تعالیٰ فرمان دینے فرمایا ما کان علی نبیین اللہ اکبر ما کان علی نبیین این یکون لہو اسرا حتی یسخنا فی الارض اللہ رب العالمین فرمان دینے اے میرے پیغمبر اے میرے نبی کسی نبی نو اے ذہب نہیں دیندہ کہ اللہ دے دشمنانوں چھاڑ دے وے اللہ اکبر فرمایا انہوں چاہیدہ سی تسی انہوں کچل دیں دے کفر نو ختم کر دے اللہ اکبر اللہ تعالیٰ نے ایت نادل کر دیتی میرے عمر دے مشورے دے مطابق اللہ اکبر توجہ کرے آجے گا عمر اشدہ والالکفار کافران ایویں نہیں روڑا پاندے آج گلیاں عمر دی گال ایویں نہیں کر دے عمر دے بارے بکواس ایویں نہیں کر دے عمر کافرانہ نفرت کردا سی عمر نے تچیاں اکھیڑیاں نہ رومیاں ایرانیاں دیاں میرے عمر نے انہوں منوایا سی اسلام دی طاقت ایویں نہیں پٹ دے اللہ اکبر عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں ابن خطاب جو بولن لئی لب کھول دائیں بان جاندہ قرآن عمر جو بول دائیں بان جاندہ قرآن عمر جو بول دائیں کھول بخاری مسلم ترمذی مشکاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں ابن خطاب دا نعرہ کفر تے بھاریے عمر جرار نو جان دی خلقت ساری ہے عمر جرار نو جان دی خلقت ساری ہے عمر نو نہیں پہچانیاں کالیاں کھنڈراتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں بڑی گل سمجھن والی جے اے پتر حلالی ماما تو جان فدا کر دے عمر دا چنگیاں نسلاں والے حیا کر دے عمر دا چنگیاں نسلاں والے حیا کر دے تے پیڑے آپ وخاون اپنیاں اوقاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں آخری باپ تے میرا سلام ہے سانو چنگی طرح گل یاد جدوں ماں جی امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ تے منافقین نے انظام لا دیتا تے میرے نبی بڑے پریشان ہو گئے کچھ اللہ تو واقعات انج پیش آئینا اللہ دے نبی بڑے غمزدہ ہو گئے کی بنیا انہا ظالمت تے میرے گھر تے ہی تومت لا دیتی میری بیوی تے ہی تومت ایک میرے نبی نو پیاری بڑا معائشہ
صدیقہ نال تے ماں عائشہ صدیقہ دکھی ہو گئیاں اپنے بابا دے گھر چلیاں گئیاں لوگ میرے نبی نو گلاں کر دے میرے نبی بڑے پریشان ہوئے تے مدینے مسجد نبی چ بیٹھ گئے فرمایا صحابہ میں بڑا پریشان ہاں عائشہ دے معاملے اندر مینوں دسو نا میں کی فیصلہ کراں حضرت علی پاک نو پوچھیا علی تیری کی رائے ہے تے حضرت علی فرماندے سونیو اگر لوگ گلاں کردے نے تسی طلاق دے دیو تانوں کوئی عورتاں دی کمی تے نہیں اللہ اور کوئی اچھی عورت دے دے گا اللہ اکبر ذات محترم ہنجے طرح لوگاں نے جناب مشورے دیتے تے میرے آقا دی نظر پہ گئی عثمان تے عثمان حضرت عمر تے عمر ہووے جدے زبان تے اللہ نے حق جاری کیتا ہے عمر تو ہی دسنا تے میرے عمر کہندے نے سونیو جے میرے کول پوچھو تے مینوں ایک سوال دا جواب دیا جے فرمایا عمر او کیڑا سوال اللہ دے نبی جی مینوں دسو نا اے گل اللہ اکبر حضرت سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا دے نال جڑی تسی شادی کیتی ہے سونیا محبوبہ اے تسی اپنی مرضی نال کیتی ہے انہاں نال شادی اللہ اکبر یا پھر اللہ تعالی دی مرضی نال کیتی ہے رب دا فیصلہ ہے یا تہاڈا فیصلہ ہے عائشہ دے نال نکاح کرن دا فرمایا اللہ اکبر عمر اے تو کی گل پیا کہنا ہے نبی دا کوئی کم اپنی مرضی دا نہیں اللہ دے فیصلے مینوں کئی مرتبہ تصویر دکھائی گئی ابراہیم نے دسیا سونیو اے جڑی عائشہ صدیقہ ہے تصویر ہے اے دنیا چ وی تہاڈی بیوی جنت چ وی تہاڈی بیوی اللہ نے فیصلہ کیتا ہے تے میرے عمر تلوار میان چ باہر کڈی فرمایا سونیا پھر مینوں اجازت دیو میں ہر اس بندے دا سر قلم کر دیواں جڑا ماں عائشہ صدیقہ تے بہتان لاندا ہے انج نہیں ہو سکدا انج نہیں ہو سکدا اللہ اکبر جڑا رب تہاڈے جسم تے گندی مکھی نہیں بین دیندا اور رب تہاڈے بستر تے کدی بری عورت نہیں آن دے گا انج ہو ہی نہیں سکدا ماں عائشہ پاکے عائشہ صدیقہ پاکے تے میرے عمر کہن لگے سبحانک ھذا بہتان عظیم اے تے بڑا بڑا بہتان ہے عائشہ پاکے عائشہ تے بہتان ہے اللہ اکبر ذات محترم تے میرے نبی خوش ہوئے آقا فرماندے عمر تو میرے سینے ٹھنڈ پا دیتی ہے میرا دکھ ہی مکا دیتا ہے اٹھ کے میرے آقا چلے گئے اللہ نے قرآن دی ایت نازل فرماتی کئی ایت نازل کیتیاں سبحانک ھذا بہتان عظیم فرمایا میرے عمر نے جڑی رائے دیتی جڑے جملے بولے اللہ نے قرآن دا حصہ بنا دی عمر بولدا زمین تے مشورے زمین تے دیندا ہے اللہ تعالی عرش برین تو قرآن دی آیتاں نازل کر دیندے نے واہ عمر تیری حقانیت تو قربان جائیے حضرات یکم محرم حضرت عمر رضی اللہ تعالی دنیا فانی تو چلے گئے جامع شہادت نوش فرما گئے میرے علی فرماندے نے عمر آج جا رہے ہیں تیرے بعد کوئی ایسا بندہ نہیں تو چھڑ کے جا رہا میں جنوں ویکھ کے اودے ورگی سیرت بناواں عمر تیرے ورگا ہے ہی کوئی علی پاک کہہ رہے ہیں رضی اللہ تعالی آؤ صحابہ کرام دی سیرت اپناؤ اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے